رمضان آنے والا ہے، لکھی مہینہ کریم دا فرمان ہے کہ رمضان اللہ دا مہینہ ہے۔ سبحان اللہ، وہ بندہ بولے گا جنہوں زبان رب نے بولن واسطے دیتی ہے تو ملی مولا علی اصغر دے صدقے، وہ بندہ مہربانی کرے۔ کریم فرماندے نے رجب علی دا مہینہ ہے، شعبان میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے۔ میں پھر دہرا رہا، رجب علی دا مہینہ ہے، شعبان کریم کائنات فرماندے نے میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ ہے۔ مہینیاں دی ترتیب پہ دسیندی ہے، اللہ تک آون واسطے پہلے علی دے در تو ہو کے آنا پہندا ہے۔ جڑا علی والا ہاتھ اونچا کر کے نعرہ حیدری، اپنے آپ کو رنج نہ دیویں، اپنے آپ کو رنج نہ دیویں۔ میں سریکی تو شروع کیتا ہے، ہن دیندے بھئی کیڑا بندہ سبحان اللہ بول لیندا ہے، کیڑا بندہ جڑا چپ کر کے بیٹھ رہندا ہے۔ میں کہندا بھی اپنے آپ کو، اپنا سجاد بھائی قبلہ قاری رمضان صاحب، ناصر بھائی، اپنے آپ کو رنج نہ دیویں۔ اگلی لائن بڑی نفیس ہے کہ جڑا بندہ شہری نہ لگاؤ رکھدا ہے او دا ہاتھ تھلے نہیں رہے گا تو زبان بھی بند نہیں رہے گی۔ ایڈی ایڈی گل کرن لگا، میں کہہ رہا اپنے آپ کو رنج نہ دیویں۔ بابا جی تواڈے ہتھاں دے چائیں دی قسم ہے، لین بڑی لطیف ہے، مولا تواڈے کو سلامت رکھے، ای ہاتھ کدی کیاں دا کمینے دا محتاج نہ تھیوے۔ میں کہہ رہا اپنے آپ کو رنج نہ دیویں، اپنے آپ کو رنج نہ دیویں، کم ظرفاں کو پانج نہ دیویں۔ او میں صدقے آ جے دا ہاتھ غازی دے نام تے چاہے، مولا سلامت رکھے۔ چوتھی لین ہی ایڈی وڈی ہے، بندہ منہ تے بھی ہاتھ رکھے سبحان اللہ نکل جانی ہے۔ میں کہہ رہا اپنے آپ کو رنج نہ دیویں، اپنے آپ کو رنج نہ دیویں، کم ظرفاں کو پانج نہ دیویں۔ اما شرطائی ارمانی راسے جنت دے بدلے حج نہ دیویں، معاشر دائی ارمانی راسے جنت دے بدلے حج نہ دیویں۔ جملہ سننا بڑا لطیف ہے ذیشان بھائی، میں کہہ رہا پوڑ دانا پیندا رہندا ہے، پوڑ دانا، میرے نال پھر جان دے تساں پوڑ نو، پوڑ دانا پیندا رہندا ہے، پوڑ دانا پیندا رہندا ہے، دانا موڑ بھی جیندا رہندا ہے۔ پوڑ دانا پیندا رہندا ہے، دانا موڑ بھی جیندا رہندا ہے۔ میں جدا ہو کے آخری لائن پہ پڑھدا تے میں نہ کپائی والے کیڈی محبت کریندے ہیں۔ پوڑ دانا پیندا رہندا ہے، دانا موڑ بھی جیندا رہندا ہے۔ میزے تے ہکو نے پڑھیا ہا، قرآن اونج تا روز پڑھیندا رہندا ہے۔ میزے تے ہکو پڑھیا ہا، قرآن تا اونج روز پڑھیندا رہندا ہے۔ مدینے دی گلی ہے، شام ہون نو چلی ہے، مدینے دی گلی وچ گھر ہے، گھر وچ سین ہے، سین وچ چارپائی ہے، چارپائی تے ایک بابا بیٹھا ہے، عقیدے دا یہودی ہے، ساری رات تڑپدا ہے، ساری رات روندا ہے، ساری رات بلکدا ہے، ساری رات روندیاں گزر جاندی ہے۔ چھوٹی بیٹی باپ دا پلو پھٹ کے پوچھدی ہے، بابا کیوں پہ رونا ہے، کیوں پہ تڑپنا ہے، کیوں پہ رونا ہے، کیوں پہ تڑپنا ہے؟ جلسہ عظمت والدین اور مولا علی کے نام سے منسوب ہے، توجہ کریے گا۔ بابا کیوں پہ رونا ہے، کیوں پہ تڑپنا ہے؟ باپ کہندا پترا اکھاں نبینیاں نے، اکھاں چوں نظر نہیں آندا، اس واسطے رونا، اس واسطے تڑپنا۔ بیٹی کہندی ہے بابا کسے حکیم نو وکھایا ہی، کسے طبیب نو وکھایا ہی، کسے آئی سرجن نو وکھایا ہی، کسے ڈاکٹر نو چیک کرایا ہی؟ باپ کہندا پترا کوئی حکیم میں نہیں چھڈیا، کوئی طبیب میں نہیں چھڈیا، کوئی ڈاکٹر میں نہیں چھڈیا، جنوں میں چیک نہ کرایا ہوئے اکھاں چوں نظر نہیں آندا، اس واسطے رونا۔ جملہ میں پہ پڑھنا کپائیں آلے ہو، جیڑا مولا علی دا غلام بیٹھا ہے او دا ہاتھ ہون تھلے نہ رہے، زبان جو سبحان اللہ علاوہ ضرور، اگر جملہ سمجھ لگے۔ بابا کہتا کوئی طبیب، کوئی حکیم، کوئی آئی سرجن، کوئی ڈاکٹر میں نہیں چھڑیا، جنہوں میں اکھ نہ چیک کرائی ہوئے، مینوں نظر نہیں ہوتا، اس واسطے رونا۔ بیٹی کہتی ہے بابا مکے سے طبیب آیا ہے، سرما دیتا ہے، جو بندہ آنکھوں میں لگاتا ہے اس کی بینائی واپس آ جاتی ہے، ہاں اس کی بینائی واپس آ جاتی ہے۔ باپ کہندا پترا جلدی کر، دیر کس گل دی؟ بیٹی نے کہا بابا سو جا۔ باپ سو گیا، سورج نے کرنا بکھیریاں، واللیل زلفاں دی خوشبو فضائے وچ بکھری۔ بیٹی اٹھی، تیرے میرے نبی دے دروازے دے قریب جا کے بہ گئی۔ جدوں تیرے میرے نبی نے ٹرنا شروع کیتا، آقا دے نالین نال میرے کریم نبی دی جُتی نال لگن والی مٹی نو اٹھایا، اٹھا کے پوڑیاں بنائی، پوڑی چ بند کر کے گھر لے کے جدوں آئی، دروازے تے دستک دتی، اندروں آواز آئی کون؟ کیا بابا سرما لے کے آئی ہاں؟ باپ کہندا پترا جلدی کر، دیر کس گل دی ہے؟ بیٹی نے لکڑی دا سرمچو بنایا۔ سجاد بھائی پہلی سلائی سجی اکھ وچ پائیے، دوجی سلائی
کھمبی اکھ پائیے نال ہی آکھیا ابا اکھاں نہیں کھولنیاں لے جیدا عقیدہ میرے نال ملے اس بندے دا ہن ہاتھ تھلے نہیں زبان بھی بند نہیں اتنا اچھی سبحان اللہ بولی مسجد گواہ ہو جائے نبی دی عظمت ہاتھ جا کے انہاں تیرے محبوب دے نام دے نا تے تیرے نام بلند کیتا ہے انہاں نو بخش دیتا جاوے اگر گل بن گئی تے محشر دے وچ جنت پکی نے توجہ میرے ال کرنا باپ کہندا جدوں اکھاں دے وچ سرما لگا عقیدے دا یہودی ہے توجہ کرنا باپ کہندا جدوں اکھاں دے وچ سرما لگا ایک عجب سرور آیا اور میں نے پلکیں کھولی تو آنکھوں میں نور ہی نور نظر آیا آنکھوں میں نور ہی نور نظر آیا بیٹی کہندی ہے باپ کہندا بابا بابا کہندا پترا کتھوں آیا طبیب ہے بیٹی کہندی ہے بابا مکے سے آیا طبیب ہے اللہ کا پیارا حبیب ہے اللہ کا پیارا ان کھولا عظیم اللہ کا پیارا حبیب ہے انی گل سنی نا مسلمانہ دے نبی دی پیران دی مٹی میرے اکھاں دے وچ پا لئیے بابے نے سلائی چاہیے سچی اکھ دے ڈیلے چ ماریے دوجی سلائی کھبی اکھ دے ڈیلے چ ماریے ڈیلا زمین تے نہیں جاندا اپنی جگہ تے آ کے فٹ ہو جاندا ہے بیٹی کہندی ہے بابا اے او دے پیراں دی مٹی ہے جدے پیراں دی مٹی دی خیرات دو جگ کھا رہے ہیں تے گلیاں دے وچ اعلان کر رہی ہے جدا یقین ہے کہ میں ہر چاہ کے نبی دی نعت پڑھاں گا میرا ایمان ہے وہ بخشیا جائے گا آپ باواں جوان تے باواں بزرگ ہے ہاتھ تھلے نہیں ہاتھ اونچا کرے گا اگر بابا جی اس عمر دے وچ بیٹھ کے ہاتھ اونچا کر سکتے ہیں پھر جواناں دا ہاتھ گوڈیاں تے نہیں ہاتھ اونچا ہو جائے گا مدینے دی گلیاں چ اعلان کر رہی ہے سرداریاں مختاریاں سرداریاں ہاتھ اونچا کری یار سرداریاں کسان کا نام کھولو پور سالا سرداریاں سارے لار کے یار حضور دے نام لار کے محمد اتے ختم ہو گیا جنو یقین ہے وہ بندہ ہاتھ اونچا کر کے مختاریاں محمد اتے مختاریاں محمد اتے ختم ہو گیا توجہ کرنا ذرا میں کہہ رہا ہوں پوری توجہ سونا جت پیر رکھیں قاری رمضان صاحب سونا جت پیر رکھیں اوت حرم بنے تیرے سر دا حال خدا جانے سونا جت پیر رکھیں اوت حرم بنے تیرے سر دا حال خدا جانے تیری پلکاں دنیا مولئیے ابرو دا وال خدا جانے تیرا جلوہ اک تو وزنی ہے جھلے کیڑا جھال خدا جانے چوتھی لین تے ایس بچے تو لے کے او آخری بندے تک جڑا حضور دے اس بیڑے تے سوارے جدا نام بیڑا مدینے والا لیندہ پیا تاریاں اور جس نے مدینے جانا کر لو تیاریاں اگر کل قیامت والے دن گل بن گئی تو میں شرطیں گل بن جانی ہے توجہ میرے حال کرنا میں چوتھی لین پوری ہمت پوری قوت پوری معرفتگی نال پڑھن لگا اور بندہ چوتھی لین تے بھی چپ رہ گیا تو میں نے دکھ دے گا سجاد بھائی میں کہہ رہا سونا جت پیر رکھے اوت حرم بنے جت پیر رکھے اوت حرم بنے تیرے سر دا حال خدا جانے جت پیر رکھے اوت حرم بنے تیرے سر دا حال خدا جانے تیری پلکاں دنیا مولئیے ابرو دا وال خدا جانے تیرا جلوہ اک تو وزنی ہے جھلے کیڑا جھال خدا جانے سونا تسا کیا کیا ہو اے نور خدا اے وچلی گال خدا جانے سورج پیچھا موڑے جڑا چند توڑ کے جوڑے جڑا سورج پیچھا موڑے جڑا اے عظمتاں سڑ ساریاں اے عظمتاں سڑ ساریاں ختم ہو گیا دلداریاں پیر سید
नसीरुद्दीन नसीर आपसे जद्दे अमजद आला हजरत गोलड़ा पीर मेर अली शाह सरकार आप फरमाते ने कोई तैयबा नू मुंह माया एक सोना तू लगना है दूजा फेर भी तू माया मदीने दा चौक है पीर मेर अली शाह ने अल्लाह करे जेड़ा बंदा हुजूर दे जिक्र च दिन रात बोलिया करे ओनू मेरा मालिक एक बारी मरण तो पहले पहले अख दे नाल हुजूर दे रोजे दी जियारत करावे ते मदीने दे चौक च बवे मदीने दे चौक च बैठा होवे ते मदीने दे कुत्ते नू तक के पीर मेर अली शाह दा इस माये नू याद करके उत्थे भी बोले ते इत्थे भी बोले पीर मेर अली शाह ने मदीने दे चौक च बैठे सन मदीने दे कुत्ते नू तकिया आप दा इश्क मच लिया आप फरमांदे ने कोई दाने ने छलियां दे सानू जान तो प्यारे ने कुत्ते तैयबा दियां गलियां दे सानू जान तो प्यारे ने कुत्ते तैयबा दियां गलियां दे पीर मेर अली शाह अल्लाह करे जेड़ा मदीने जावे फजर दा वेला होवे सहरी दा वेला होवे रोजा उसने रखा होवे चाह पीन दी तलब होवे हाथ च प्याला होवे चाह दा ते पीर मेर अली दा माया याद आ जावे ओनू पीर मेर अली शाह सरकार फरमांदे ने ओ तैयबा बह के चाह पीती उजड़ी वस पईयां जदों सोहणे ने निगाह कीती उजड़ी वस पईयां पीर मेर अली शाह सरकार ने हमरा दी वादी दे विच सरकार दे चेहरे दी जागदियां अखां दे नाल ज़ियारत करके वतन वापस लौटे संगी इकट्ठे हो गए बेली इकट्ठे हो गए मुरीदैन ने हल्का बना लिया रिश्तेदार इकट्ठे हो गए अर्ज करते ने सोहणिया सरकार दे चेहरे नू तकिया जे आपने फरमाया तकिया अर्ज करते ने सोहणिया सरकार दी अखां कैसियां सन सरकार दे अबरू कैसे सन सरकार दा चेहरा कैसा सी सरकार दी जुल्फां कैसियां सन पीर मेर अली शाह दी रूह तड़पी आप लिखते ने कोई दाने ने छलियां दे सानू जान तो प्यारे ने कुत्ते तैयबा दियां गलियां दे मैं उस मिसरे ते आ रहा जेड़ा मिसरा सरकार दे चेहरे दी ज़ियारत करके पीर मेर अली शाह ने लिखा है आप फरमांदे ने तैयबा बह के चाह पीती ओए उजड़ी वस पईयां जदों सोहणे ने निगाह कीती जदों रिश्तेदारां ने पूछया सरकार दियां जुल्फां सरकार दे अबरू कैसे सन पीर मेर अली शाह दा कलम तड़पिया आप फरमांदे ने ओए कोई तैयबा नू मुंह माया एक सोना तू लगना दूजा फेर भी तू माया तू लगना एक सोना तू हाथ ऊंचा करके यारा के एक सोना तू लगने दूजा फेर भी तू माया एक सोना तू लगने दूजा फेर हर साल माया आखिरी साल लेना नासिर भाई को सदा हर साल सजाद भाई और मंसूर भाई मिलके अपने खूबसूरत लंगर दे विचों जेड़ा सरकार ने अता कीता है हुजूर दा जश्न और अज़मत वालिदैन और मौला अली अलैहिस्सलाम दा जश्न मनांदे ने अगर इन्हां दे इस जश्न मनान कई बंदियां नूं ये भी होना यार इन्ना पैसा ला के इन्ना एहतमाम करते ने किसी गरीब नूं दे छड्डण ओनू कह रहा यही गल करनगे और केड़ा सखी है मेरी सरकार वर्गा कर साइल दी पूरी जो छोड़ देंदा है लख मंगे मेरी सरकार कोलों मेरा सखी अगों करोड़ देंदा है आरज़ू